سنداں کیڑی ہیں آپ آندے ہیں سب کو زیادہ صحیح سند اسلام دے وچ ہے ان زین العابدین ان حسین ان علی قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم آندے اس کو زیادہ وڈی صحیح سند ابن حجر اسقلانی سب کو بڑا نقاد حدیث علم حدیث دا اتھارٹی ہے علم حدیث دے اصول حدیث جس نے پڑھے انہوں ابن حجر اسقلانی پڑھنا بمد ہے آپ فرمائیں دیں اگر کوئی حدیث آ جاوے کہ زین العابدین حسین کو سندا پہ حسین علی کو سندا پہ علی مصطفیٰ کو سندا پہ اس حدیث دے نال دی کوئی اور حدیث رہی ہن حدیث سنو ترمذی دی حضور نے حسن نو بلایا حسین نو بلایا اپنے دوویں پٹاں تے پوایا فرمایا من احبانی و احبا حاذین جڑا میں محمد نال پیار کرے تے اینا دوواں نال پیار کرے و ابوہما و امہما انہاں دی ماں نال پیار کرے تے انہاں دے پیو نال پیار کرے ہوا معی بے درجاتی علی درجاتی یوم القیامہ بہت وڈی حدیث ہے قیامت دے دن او جنت وچ نہیں ہونا علی درجاتی ایک ٹرین جاندی پئی ہے ملتان تھرڈ کلاس والے بھی ملتان پہنچ جاسن لیکن جڑے فرسٹ کلاس وچ گئے نا جڑے چس انہاں نوں آئی ہے جڑے فرسٹ کلاس وچ ہیں حضوراں دے بہن ہو روزہ حج زکات تقوی تانوں جنت وچ تے واڑ دے سی پر جتھے میں محمد رہنا نا جے اوتھے رمنا ہے تے انہاں چار نال پیار کریا ہے